تے ڈی I جی صاحب میرے دوست سن، اوہناں دے والد فوت ہو گئے۔ تے 40 شیخ گوجرانوالے والے، اقبال چوہدری گجر تے جناب دا چوہدری اشرف سارے بیٹھے۔ تے میں گیا تے اگے دوجے محکمے دا مولوی تقریر پیا کرے۔ تے جناب دا کہوے، میرے بھائیو، قبر میں بچھو ہوگا، قبر میں سانپ ہوگا، قبر میں جناب دا آپ کی ہڈیاں توڑ دی جائیں گی، قبر میں اندھیرا ہوگا، قبر میں تاریکی ہوگی، قبر کیا جو مطلب ہڈیوں کا چورا کھر دے گا۔ تے میں بیٹھا تے چوہدری اقبال گجر بن کہندے، پیرو شکر ہے آئے ہو۔ میں کہیا، کی ہویا جی؟ کہن لگے، جناب مولوی تے ڈرا ڈرا پیشاب، ہن وضو کرنا پینا ہے۔ جناب دا میں جسے اٹھیا، میں تہاڈے وقت پینڈو آدمی، ان پڑھ آدمی نا، اون چونکہ چنانچے مجھے نہیں آتے، لیکن یہ ضرور ہے کہ اس میدان وچ میرے 58 سال گزر چکے۔ میں قبلہ ہزاروی رحمۃ اللہ علیہ نال گفتگو کیتی، علامہ محمد عمر شریفی رحمۃ اللہ علیہ نال، نوری قصوری رحمۃ اللہ علیہ نال، انہاں لوگاں نال صبح شام زندگی دی گزاری ہے۔ کہاں سے لائے گا قاصد دھن میرا، زباں میری۔ اللہ دی قسم ہے، جیہڑے اساں ویکھے لو اج نہیں، تے جیہڑے ہین انہاں اتے ساڈی اکھ سڑدی نہیں، انہاں نوں کرنا کی ہے جا کے؟ بھاویں پیر نے تے بھاویں خلیفے نے۔ میں حقیقت ہے، یاد رکھو، جیہڑے ٹر گئے نے انہاں جیہا بھی کوئی نہیں، تے اے اسی بھی ٹر گئے، ساڈے جیہا بھی نہیں لبھن لگا۔ تہانوں ویکھ لیا جے جا کے، میرے دوستانِ گرامی، تے پانی تلے جاندا، اتے نہیں جاندا۔ میرے دوستانِ گرامی، میں آکھیا، تقریر اعلان ہو گیا، میں اک جملہ کہہ کے اجازت لواں گا۔ جدوں میں اٹھیا، میں آکھیا، حضرت علامہ صاحب جو فرما رہے تھے بالکل ٹھیک ہے، بالکل ٹھیک۔ مولوی انج اچھلیا جیویں سیالکوٹ دا فٹبال نہیں اچھلدا۔ کہنے لگا، مجھے پتا تھا پیر صاحب پڑھے لکھے آدمی میری بات کی تائید کریں گے۔ میں کہیا، نہیں، تھوڑی جہی ترمیم کر لو۔ ایہہ جیہڑی قبر دا ذکر کیتا جے نا، ایہہ تہاڈی ہے، ایہہ تہاڈی قبر ہے، تے ساڈی قبر ہے، ایسی تیسی سپ دی۔ تے نہیں پتا میری قبر وچ میرے مدینے والے نے آؤنا وے، میری قبر وچ میرے مدینے والے نے آؤنا۔ گل کر جا کے، انھیاں نابینیاں کائنات دیا، میرے کملی والے پئے رون تے جناب دا کریم دی بارگاہ گرامی معافی چاہنا۔ جبریل گیا آ تے آکھیا، کملی والیا سوہنیا، رو رو کے اکھاں گئیاں نے سج۔ تے ایہہ کی گل؟ آکھیا، میرا غلام کبیر علی شاہ، سخی شاہ آن گے، تے ایہہ نویں نویں آن گے، ڈرے بھرے، دوستاں کول ہتھ چما چما کے تے پیار کرا کرا کے تے چنگے بسترے تھلے وچھوا وچھوا کے تے سنگیاں نوں جھڑکاں پا پا کے ایہہ آپس وچ تے آئے نے۔ تے ایہہ انہاں جس ویلے فرشتے آ جان گے تے انہاں جیہڑا بندہ اجنبی ہون گے، انہاں دا حال کی ہووے گا؟ جبریل امین چل گیا کہ میں پچھ کے آ جانا۔ آیا، آکھیا، کملی والے، کریم خالق فرماندے نے، کوئی لمبی چوڑی گل نہیں، ترے سوال نے، اوہ بھی تیرے متعلق ہی نے۔ میں پڑھیا نہیں، علماء بیٹھے نے، لیکن حوالہ دے کے کہنا، تن سوال نے، لیکن میں قربان جاواں، شاہ عبدالحق محدث دہلوی فرماندے نے، ترے سوال نہیں، سوال اکا ہی ہونے، دس مدینے والے واسطے کی تیرا مزاج سی، اوہدے واسطے تیرا ذوق کی سی۔ آ میرے نال دلائل تے گفتگو کر لو۔ تنے سوال، تنے عقیدے دے نے، عمل دا کوئی سوال نہیں۔ خدا میرے اللہ، تیرا رب کیہڑا، ایہہ بھی عقیدہ ہے، تیرے عمل کیہڑے نے، دین کیہڑا، ایہہ بھی عقیدہ ہے، تے ایہہ جیہڑا جائے۔ جبریل، قلت وقت، جبریل امین جا کے کہیا میرے محبوب نوں، ترے سوال سدھے سادے تیرے متعلق۔ فیر حضور ہن چپ ہی کرو نا۔ رم جھم، رم جھم، رم جھم، رم جھم، رم جھم، رم جھم۔ جسے گئے جبریل آکھیا، جی ہن فیر ہوندے نے۔ آکھیا، کی فرماندا ہے میرا محبوب؟ آکھیا، تہاڈے محبوب آہندے نے، تن سوال، مینوں کی فائدہ دسن دا؟ دسو، ایہہ پیپر میں آؤٹ کر چھڈاں۔ پیپر آؤٹ ہو جائے تو کینسل ہوتا ہے۔ کائنات وچ اک آمنہ دا لال ہے جیہڑا رب کولوں پیپر بھی پیا منگدا ہے، نال آہندا میں پہلاں دساں گا۔ اقبال تیری دید تو اب عید ہو گئی، جب سے سنا ہے کہ یار لباس بشر میں ہے۔ یارو، میں دس دیاں گا۔ تے کریم آکھیا، جی دس دیو۔ ہن دو گلاں ہو گئیاں۔ ہن فیر جبریل، فیر ہوندے نے، حضور ہن کیوں؟ آکھیا، میں ہن میری گل تے گرفت کرنی ہے تے پہلے میرے جملہ دھیان نال سنو۔ میرے کریم نے ارشاد فرمایا، جبریل امین میرے رب نوں کہہ، جو میں منگن لگا تیری قدرت توں بعید نہیں۔ آپ کی قدرت سے بعید نہیں۔ اگے دس کی؟ اگے میرے مٹھی جیہی امت ہے تے لاڈلے جیہے میرے درویش ہون گے۔ کی فرق پین لگا تینوں؟ اونی دیر فرشتے وڑن ہی نہیں قبر، جنی دیر تک میں کول نہ آ جاواں۔ اگر روح آنی ہوندی تے کل روح ہوندا، اتھے روجل ہے، رجل ہے، روجل ہے۔ روجل بندے نوں کہندے نے، بندہ اوہ ہوندا ہے جیہڑا ٹردا پھر آوے۔ ثابت ہویا مدینے والے دی روح نے نہیں آنا، مدینے والے نے بنفس نفیس آنا۔ میں قربان تھیاں، ایہدے اتے اک جملہ شاہ جی کہہ لواں، محبت دا جملہ کہن لگا جی۔ چورا شریف میں الحمدللہ بڑا کریم دا احسان ہے بس۔ میں سکول ہائی بنوایا تے میں ویکھن واسطے گیا تے اوہ ویکھیا بلڈنگ بڑی شاندار۔ شاہ جی صاحب ویکھ ویکھ کے بڈھے ہو گئے، اللہ انہاں دی زندگی دراز کرے، تے ویسے ہالی کم کوئی نہیں فکر والا۔ پیراں دا ہالی ناں لسٹ which نہیں آیا۔ انشاءاللہ، ایہہ ایویں ساڈے رعب پاندے نیں پئے۔ جناب گرامی، میں سکول کول گیا، میں ویکھیا شیشے ودھا جی، علامہ جان، شیشے بھجے ہوئے، باری ٹٹی ہوئی۔ میں پریشان ہو گیا، نویں بلڈنگ اے، بڑی شاندار تے بڑی آبدار تے بڑی تابدار تے بڑی فرسٹ کلاس تے جناب the building, ہالی سکول دی اوپننگ نہیں۔ اوہ کہن لگا، میں اپنا چپڑاسی نوں بلایا، میں کہیا، شیشے بھجے نیں۔ تے کہن لگا، پیر جی، تہانوں